अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल चाल है। उम्मीद करिए ना तो सारे दोस्त खैर खरीत नाल होसो। ते इस टाइम मैं जनाब आलम घर खड़ोता ते हुण सारी तैयारी है। कल सारे एक दोस्त मतीउल्ला खान बलोच दा चचा वफात पा गए, ते कल सेकंड टाइम उसका जनाजा आई था। अज उसकी कुलखानी का प्रोग्राम है, ते आओ जुलदियां कुलखानी का प्रोग्राम अटेंड करें। ख़त्म है कुरान पाक हो सी, ते उस तो बाद जनाब कोई ना कोई मौलाना साहब ही हो सी, ता उसे थानू क्लिप स्लिप भी सुनवे सूँ। ते आओ जुलदियां कुलखानी ते चुम चुम चे दही जो पत्थर काला कर सके शुक्र राज मुकद्दर दा जय जमली वाला कर सके ऐसे ही लजपाल दशा पैर चुम है वान सर ताज रहमत दा ओ कुल नबिया दा सुल्तान ऐ सैदा अता अदीब करे रे ते क्या जिंदा सेहरा पाक कुरान ओए मौत जला मेहमान थिए ते घिन गिले घोट रंगीले अजा हाथ विच गाने मौजूद दिलो ते पा लाल कुआरी रुलवे दिलो तनित वैसी हड़े नीले दानिश रब दादा पेनिया जो नहीं आंदे पेश वसीले जरा चले मेराज को बला गलो ना बे कमाली अधेरा था उजाला हुआ कशफत जा बे जमाली कुरान पाई खरा कश गवा असुनत जमी ओ फिसाली सिदकन राजी खन सलू अलैहि व आलिहि इल्लाहा व मलाइकतहु يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال حسين کے نام نظام تے پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي یا رسول اللہ نا میرے نبی دا غلام محبت نال پڑھو نبی وی شان والا نبی دا درود وی شان والا ول ایسا برکت رمضان مبارک دا مہینہ عظمت والا اس مہینے دے اندر نفل پڑھو اللہ فرض دے برابر ثواب عطا فرما دے لوگ اگر فرض پڑھ گئے اللہ رب العالمین زیادہ درجے تے بلندیاں تے ستا وی گنا اگے ثواب وی دے ول دوک بزرگ مقصود خان مرحوم مغفور دی اس سالے ثواب دی محفل دے اندر آون والے نبی دے غلام دیوانو پروانو توجہ کرنی ہے میں نبی دے درود دی ایک گل کرنا چاہنا ہوئے نبی دے درود دی گل کر دے رہے بچوں اساں ختم ہو
سکتے مگر نبی تے درود دی شان نہیں مک سکدا نبی تے درود دی عظمت نہیں مک سکدی نبی تے غلام ایک وقت امام گزرے جس امام دا نام محمد بن غزالی رحمت اللہ علیہ لوگو اے او امام جن نبی دی ذات دے اوتے درود دی عظمت واسطے پوری کتاب لکھی ہے جس کتاب دا نام دلائل الخیرات نبی دے غلامو لوگ چمباؤ کے آ گیا دن امام صاحب اے دسے آئے شان کتھوں ملی مقام کتھوں ملیا دے لوگو میری کوئی مقام کوئی نہیں میرا کوئی رتبہ کوئی نہیں میری کوئی شان کوئی نہیں سفر پیا کرے دا خامی سفر دے اندر نماز دا ٹائم ہو گئے دور تک ویکھدا رہ گیا پانی نہیں ملیا چلدیا ایک آبادی تک قریب گیا بچی سامنے بیٹھی بیٹا پانی وضو واسطے لبھوے سی ادیاں لبھوے سی سامنے کنویں دے قریب گیا پانی گہرائی دے اندر نکل نہیں سکدا بچی ویکھدی بیٹھی ہے آکھے بچی آتی ہے بابا کیا گل ہے پانی نہیں پیا نکلدا آکھے جی ہاں پانی گہرائی دے اندر بچی بول پئی ہے بابا اگر اجازت ہوے پانی میں کڈ نکلاں جو ہے یار اگر اجازت ہوے پانی میں کڈ نکلاں اوے امام صاحب دن ہاں میرا پانی ہو سکے تے پانی کڈ نکاؤ بچی دیوار تے بیٹھی ہے معصوم نابالغ چھوٹی عمر دیوار تے اوتے بیٹھ کے لب سٹے کنویں دے اندر گئے پانی دا چشمہ جاری ہو گئے امام پریشان ہو گئے مصلی وچ نماز پڑھی ہے امام نے کیا تے کہے چنگے بابے دی بیٹی توجہ ہے کیا تے کہنے ایک بابے دی بیٹی ہو سے کہے ولی دی بیٹی ہو سے ہاں ہاں اوے نبی دے غلام ہو سو ولیاں کو منن والے توجہ ہے اساں ولیاں کو منن والے ہیں اساں ولیاں دے درد سگا اوے اساں ولیاں دے قدموں دے وچ باون والے ہاں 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 ہوے ولی جیویں بابا غلام فرید کوٹ مٹھن والا ہے اگر ایویں ولی ہوے او منن واسطے سر خم کر لیندے جڑا بول بھوندے آدے اے کوئی بن گیا کیوں نہ پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت کرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آن دا تے کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا